بسم اللہ الرحمن الرحیم اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا پہلا سپارہ سورت دا نام سورہ بقرہ، سپارے اور سورت دا رکوع پہلا۔ حضرات و حاضرین، مرکزی جمعیت اہل حدیث شیخو پورہ دے زیر اہتمام اج 13 اگست 2022 نو دفاع صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دے نام تے انعقاد پذیر کانفرنس جس دے اندر میرے سمیت علماء دی حاضری، تساں تمام احباب دی تشریف آوری اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ شیخو پورہ دے باسیو، تسی احباب اس بات تو بخوبی واقف ہو توحید دا اعلان شرک و بدعت دی مذمت، حدیث رسول سنت رسول دا پرچار کرن اور صحابہ کرام و اہل بیت دی شان و عظمت بیان کرن دے بدلے بلکہ بابانگ دہل اپنے مسلک نو بیان کرن دے بدلے مینوں 3 سال واسطے گھر دے اندر نظر بند کر دیتا گیا، ہر قسم دی سرگرمی تو دور کر دیتا گیا، اور 3 سال میں اسٹیج تو ممبر و محراب تو دور رہا۔ حالات جیویں بھی گزرے سو گزرے، پھر اس دے بعد ایسے ازمائش وچ ایسے امتحان دے وچ میرے اوپر اج تو تقریباً 11 ماہ پہلے فالج جیسی شدید بیماری دا حملہ ہویا۔ میری دائیں سائڈ بالکل ہی ناکارہ ہو چکی،
میری زبان بولن تو قاصر ہو گئی، لیکن تساں احباب دیاں دعاواں، تساں احباب دا پیار محبت اللہ دی رضا دی خاطر جس جگہ تے تساں میرے جیسے عاجز فقیر بندے نو اپنیاں دعاواں وچ یاد رکھیا، میریاں اسلامی روحانی ماواں بہناں نے، میریاں بزرگاں نے اپنیاں دعاواں وچ یاد رکھیا، اس دے بدلے اللہ دی رحمت دے نال میں اج دوبارہ تساں احباب دے سامنے اللہ دا قرآن سنان واسطے، نبی پاک علیہ السلام دا فرمان سنان واسطے اور عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دی شان و عظمت بیان کرنے واسطے اج پھر تواڈے سامنے حاضر ہاں۔ میری تمام دوست احباب بزرگاں آگے اسٹیج تے بیٹھے اپنے علماء خطباء، اپنی مرکزی جمعیت دے احباب اگے، اپنی یوتھ فورس دے نوجواناں اگے اے التجا کرانگا کہ میرے بھائی جس طرح تساں پہلے دعاواں چ یاد رکھے ہے، دوبارہ اسی طرح اپنیاں دعاواں وچ یاد رکھو تے اے دعا فرماؤ کہ اللہ منو پہلے جیسی ہمت توفیق صحت تندرستی عطا کرے تے میں دوبارہ پہلے نالو بڑھ کے اللہ دا قرآن سنا سکاں، اس دے پیغمبر دی سنت تے حدیث نو بیان کر سکاں، اور پہلے دی طرح میں اپنے مسلک دا پرچار کر سکاں۔ مینوں امید واسق ہے اگر تساں احباب نے پہلے دی طرح دعاواں وچ یاد رکھیا، انشاءاللہ میں پہلے دی طرح بڑھ چڑھ کے اللہ دا قرآن سناواں گا تے نبی پاک دا فرمان سناواں گا۔ میری تمام دوست آگے اپیل ہے، تسی الحمدللہ کثیر تعداد وچ بیٹھے ہو، صحابہ کرام اہل بیت اعظم انہاں دی محبت لے کے جدوں میں اللہ دا قرآن پڑھا تواڈے والو سبحان اللہ دی آواز ہونی چاہیے۔ حضرات کیڑے صحابہ جو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جانثار وفادار پیروکار نے، جنہ دے بارے اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے۔ شیخ و پریا ذرا گل نوٹ کر لیں، اہل حدیث دا مسلک ہے کہ الف تو لے کے چھوٹی یا بڑی یا جڑی ہے، جتھے ابو بکر دی الف تو لے کے حضرت علی دی یا تک ساڈا عقیدہ ہے اے دے اندر جننے بھی صحابہ ہوندے نے سارے جنتی نے۔ ایک دفعہ بول کے دسو سارے۔ حضرات اسی اج اپنے خطیب دی، اپنے عالم دین دی، اپنے سیاسی لیڈر دی بات نو اسی سچ ماننے ہاں، لیکن جیڑی ہستی نے اینا دے بارے اعلان کیتا ہے
سارے جہان نالو ود کے ہستی او سچی ہے اور جس دے اتے اے قرآن نازل ہویا ہے او ہستی سارے جہان نالو سچی ہے جدو رب بھی کہہ دے وے آمینہ دا لال بھی کہہ دے وے کہ سارے صحابہ ہدایت اتے نے سارے صحابہ کامیاب تے کامران نے پھر سارے بول کے دسو او دے وچ شک ہو سکتا کہو گے قرآن دی زبانی سناؤ لو سن لو ذرا قرآن اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ فرماندے نے دنیا جہان دے لوگو جیڑی کتاب میں نازل کر دیتی ہے لا ریب فیہ اے دے وچ کسے قسم دا شک نہیں اے دے وچ کسے قسم دا شبہ نہیں اے دے اندر جیڑی گل میں نازل کیتی ہے او گل تے میں حق سچ نازل کیتی ہے اللہ ایسے قرآن چے فراندے نے اولئک علی ھدی من ربہم اللہ فرماندے نے سارے لوگ کی ہدایت یافتہ نے سارے لوگ حق تے نے صراط مستقیم دی راہ تے نے اللہ دے نے اولئک ھم المفلحون اے لوگ سارے صرف ہدایت اتے ہی نہیں بلکہ سارے دے سارے کامیاب تے کامران نے حضرات ایک مقام سنے آج دوسرا سن لو اللہ فرمان دینے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ اللہ دے نے میں نہ کولو کفر فسق فجور نو دور کر دیتا ہے اینا دے دل میں ایمان نال مزین کر دیتے نے اینا دے دلانو میں ایمان نال سجا دیتا ہے اللہ اینا دے دل کیڑے دل نے مولا فرمان دے نے اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اینا دے دلان دا میں امتحان لے ہے میں چنگی طرح چاتی مار کے دل ویکھے ہے اللہ فرمان دے نے اینا دلان دے اندر منو تقوی دے علاوہ کچھ نظر ہی نہیں آیا اینا دے دلان وچ ڈارے تے عرشاں والے رب دا ڈارے اینا دے دلان وچ پیارے محبت آمینہ دے لال دی محبت تے لوگوں گل سن لو محبت کی میں دیئے اللہ دوسرے مقام تے فرمان دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم دوسرے مقام تے مولا فرمان دینے کل ان کان آباؤکم و ابناؤکم
وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. تے جیڑے تسی آئے ہو تسی بھی سارے زندہ با جیڑے زندہ ہو نا وہ ہن قرآن سن کے سبحان اللہ کہو گے زندہ ہی بیٹھے ہو نا سارے. اللہ نے فرمایا میرے محبوب اعلان کر دے کہ ایک پاسے آمنہ دا لال ہووے ایک پاسے تواڈے ماں باپ ہون ایک پاسے آمنہ دا لال ہووے دوسرے پاسے تواڈے بیٹے ہون ایک پاسے آمنہ دا لال ہووے دوسرے پاسے تواڈے پائی تے پینا ہون ایک پاسے آمنہ دا لال ہووے دوسرے پاسے تواڈیاں بیویاں ہون ایک پاسے آمنہ دا لال ہووے دوسرے پاسے تواڈے رشتہ دار ہون ایک پاسے آمنہ دا لال ہووے دوسرے پاسے تواڈیاں کوٹھیاں بلڈگاں مربع زمینہ ہون ایک پاسے آمنہ دا لال ہووے دوسرے پاسے تواڈا مال و منال ہووے تے تسی کی کرنا ہے اگر اللہ او دا رسول ایک پاسے آ جائے باقی ساریاں چیزاں ایک پاسے آ جان پھر تسا اینا چیزاں تو منہ موڑ کے اینا نو چھڑ کے پیار کرنا ہے محبت کرنی ہے اللہ نال کرنی ہے اس دے پیغمبر نال کرنی ہے او دے راہ وچ جہاد کرنال کرنی ہے. شیخو پوریا ہن گل نوٹ کر لے آجے جدو اے آیت نازل ہو گئی میرے پیغمبر دے صحابہ نے پھر اس آیت دی تفسیر بن کے اے دی تشریح بن کے اس آیت تے پورا عمل کر کے وکھا دیتا. پھر میں کیوں نہ انہاں نو ایماندار کہواں کیوں نہ میں انہاں نو کامیاب کہواں کیوں نہ میں انہاں ساریاں نو جنتی کہواں. رب کہہ رہے آئے سارے ہی جنتی نے میرے اللہ اے لوگ پوچھ دینے تو ایک گل کہہ دیتی ہے کہ میں انہاں دا امتحان لیا. اللہ امتحان دے بعد آج بچے کامیاب بھی ہوندے نے فیل بھی ہوندے نے میرے مولا آج شکوک و شبہات دور ہو جان انہاں نو امتحانہ دے بعد تو فیل پایا یا پاس پایا آواز ہوندی ہے یزدانی تو تے فیل تے پاس دی گل پیا کرنا ہے. جیڑا بچہ امتحان وچ اعلیٰ نمبر لے کے پاس ہوندا ہے پھر انہوں ڈگریاں بھی ملتیاں نے انہوں جناب تمغے بھی ملتے نے انہوں ایوارڈ بھی ملتے نے. جیڑا فیل ہووے انہوں انعام نہیں ملتا جیڑا فیل ہووے انہوں ڈگریاں نہیں ملتیاں جیڑا ناکام ہووے انہوں ڈگریاں نہیں ملدیاں. میرے مولا اے شیخو پورے دے لوگ پڑھے لکھے بیٹھے نے انہاں دا امتحان تو کیڑی جگہ تیرے آ مولا فرماندے نے انہاں دی پہلی درسگاہ کیڑی ہے. ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. شیخو پوریو اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا میں باوجود بیماری دے
شدید بیمار ہون دے باوجود تواڈا پیار محبت دل وچ لے کے آیا کہ میں قرآن پڑھاں گا. شیخو پوری یہ قرآن سن کے سبحان اللہ کہیں گے. کہو گے بھائی زید صاحب جنہیں بھی بیٹھے ہو, بھائی عبداللہ دیگر میرے دوست احباب بیٹھے ہو, شیخو پوری ہو گل ایک نوٹ کر لیا جے گھر وچ پرونے آ جانا 2-4 ود تے جیڑیاں بیبیاں سیانیاں ہوندیاں نے نا او اپنی عزت بچان واسطے گھر وچ اگر چیز تھوڑی ہوئے نا تے آنڈیاں گوانڈیاں کولو پھڑ کے ٹائم ٹپا لیندیاں نے, عزت بچا لیندیاں نے. تے جے کسے کولو سبحان اللہ مک گئی نا تے سجیو کھبیو ادھاری پھڑ کے کہہ لے آجے. جیڑا سبحان اللہ ادھاری بھی تو انہوں دے گا انہوں بھی اجر ملے گا, جیڑا سبحان اللہ آپ کہے گا انہوں بھی اجر ملے گا. اللہ تو انہاں دا امتحان لیا پھر یہ فیل ہوئے کے پاس آواز نہیں آئی. سارے ایک وری پیار نال بولو ہاں سارے جنہ دا ایمان تے عقیدہ صحابہ سارے پاس نے او بولو صحابہ سارے پاس نے. اللہ فرماندے نے لہم مغفرۃ و اجر عظیم. میں تے انہاں سارے انو بخش دیتا ہے تے انہاں دا میں اجر بلند کر دیتا ہے. میرے اللہ فرماندے نے لوگوں سن لو ذرا, نبی دے سارے یار پاس نے کامیاب نے. انہاں پڑھیا کتھے وے پہلی انہاں دی درسگاہ مسجد حرام میں بیت اللہ. اللہ سارے انو حاضری نصیب فرما. او دل کردہ جے جانو پھر کوئی ایسا کرم کما مولا. آمین دی آواز آئے. پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے بلا مولا. پڑھا ایک تے لکھ بنا مولا. پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا. ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے لوکی جاندے نے اوتھے چاروں چفیرے. واوا نشے نے اوتھے شاموں سویرے. اگلی گل تے میں ویکھنا ہے کدا دل کردہ جان لو ساڈی پھر فلیٹ اڑا مولا. ساڈی پھر فلیٹ اڑا مولا سانو مکے مدینے بلا مولا. ایڈیو پیپسی کولے کس کم دے شیخو پوریا ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے. ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے. ساڈے وگ دے ہنجو تا تھم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا. پھر کوئی ایسا کرم اگلا لفظ تسا کہنا ہے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے بلا مولا. جیڑے مسجد نبوی منارے نے جیڑے مسجد نبوی منارے نے تیری رحمت باغ کھلارے نے. تھاما ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے. جنت البقیع وچ لیٹے قائد ہمارے نے. جنت البقیع وچ لیٹے قائد ہمارے نے.
اتے کملے وانگوں پھرا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا میرے اللہ انہاں نے صحابہ دا تو امتحان لے آئے نہ کتاباں کیڑیاں پڑھیاں نے آواز آندی ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ انہاں ایک قرآن پڑھیا ہے دوسری نبی دی حدیث پڑھی ہے انہیں قرآن حدیث نہ پڑھے ہے وَيُزَكِّيهِمْ تے پاک صاف ہو گئے نے میرے مولا امتحانوں انہ دا تو لے آتے کتے کتے فرمایا کدی بدر دے میدان وچ کدی احد دے میدان وچ کدی میں انہ نو حدیبیہ دے میدان وچ کدی انہ دا امتحان میں فتح مکہ والے دن لیا کدی امتحان انہ دا حنین وچ لیا کدی امتحان انہ دا میں خیبر وچ لیا کدی امتحان انہ دا تبوک وچ لیا کدی انہ دا امتحان میں ہجرت دی رات لیا تے مولا فرماندے نے یہ سارے ہی پاس ہو گئے کامیاب ہو گئے میرے مولا پھر انہاں نو تو کی عطا کیتا ہے اللہ فرماندے نے اولائکا ہم المفلحون کتے فرمایا اولائکا ہم الراشدون کتے مولا فرماندے نے اولائکا ہم الصادقون میرے مولا انہ دا تو امتحان لے آتے کیویں دا لے آئے 26 سپارہ سورہ حجرات اللہ فرماندے نے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسلہ ثم لم یرتابوا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ اللہ آندے نے جدوں دا انہاں کلمہ پڑھ لیا پھر بعد وچ انہاں دے دل وچ شک آیا انہاں کسے قسم دا شک نہیں کیتا اے تے اس گل تے ڈٹ گئے نے پکے ہو گئے نے پھر مولا فرماندے نے جدوں اے شکوک و شبہات وچ مبتلا نہیں ہوئے اپنی گل تے میری توحید تے پکے رہنے نبی دی حدیث تے سنت تے پکے رہنے پھر میں انہاں نو کوئی عطا کیتا اولائکا ہم الصادقون نعرہ تکبیر مسئلہ کے حق اہل حدیث شان صحابہ عظمت صحابہ وفا صحابہ شجاع صحابہ اللہ میرے بھائی حضرت قاری نوید الحسن صاحب لکھوی اللہ انہ دی آمد انہ دا پیار محبت قبول فرمائے اچھا ماشاءاللہ پھر تے جانشین ہوئے نا مولانا شمس الرحمان انہ دے ماشاءاللہ اللہ میرے بھائی دی محبت قبول فرمائے اگر آج ساڑھے بھائی آئے نے نا تے میں پابندی تو پہلے کئی پروگراماں چے جا کے میں اوتھے اپنے مسلک دی جیڑی دعوت ہے جیڑا بیان ہے جیڑا پیغام ہے وہ لوگاں تک سنایا ہے تے انشاءاللہ آج اشرف طاہر صاحب میرے بھائی وہ بھی تو انو سنان کے سن کے جاؤ گے نا سارے جیڑا جیڑا صحابہ دے منن والا ہاتھ کھڑا کر کے بولے سن کے جاؤ گے اور انشاءاللہ جس طرح اہل حدیث دا مسلک ہے صحابہ دا دفاع صحابہ دی عزت و احترام توقیر اسی طرح میرے بھائی مولانا محمد اشرف طاہر صاحب دا
عقیدہ بیان پیغام تے شیخو پوریو انشاءاللہ اسی مل کے یہ بیان کردے رہانگے. اسی ماشاءاللہ یہ تے پھر ماشاءاللہ بھائی حافظ محمد اشفاق گجر صاحب او جڑا ڈیرہ حافظاں والا ماشاءاللہ ماشاءاللہ جی کوٹ رنجید چودھری تاج دین گجر صاحب جتھوں دے نے ماشاءاللہ اللہ آپ صاحب دا پیار محبت ماشاءاللہ منو فرما رہے نے کہ چودھری صاحب میرے چاچو نے یہ انہوں دے پتیجے نے میں انہوں نے بھی ویلکم موسٹ ویلکم خوش آمدید اہلم و سہلن مرحبا کہنا اور تواڈی فراخ دلی دا میں شکریہ ادا کرنا. اگر تسی اسی طرح مل کے پیار محبت دے نال صحابہ دی عظمت صحابہ دی شان صحابہ دا مقام صحابہ دی عزت توقیر بیان کردے رہو گے تے اسی لوکانو اونا تے تبرہ بازی کرن تو انشاءاللہ روکاں گے. او بولو اسی لوکانو روکاں گے قرآن پڑھ پڑھ کے روکاں گے. میں گالے دسن لگا سا کہ ساڑھے دوسرے جڑے لوگ نے اونا دا کہنا ہے کہ جتے ساڑھا امام دفن ہو جائے 40 قبران سجے پاسے 40 کھبے پاسے 40 چڑھ دے 40 پینداں وال پیران وال لیندے انہاں دا عذاب جڑا ایک ایک مہینے واسطے ختم ہو جاندہ ہے. جڑا جس جگہ تے امام دفن ہو جائے او دے سجے کھبے جڑے قبران والے نے اگر انہاں نو عذاب ہندہ پیا انہاں دا عذاب ختم ہو جاندہ ہے. یارو ہن گل سن لے آجے اگر تیرا امام دفن ہوئے 40 سجے 40 کھبے 40 لیندے چڑھ دے انہاں دا عذاب مک جاندہ ہے. تے شوکو پوریو بول کے جواب دے آجے جتھے آمینہ دا لال لیٹیا ہوئے نبیان دا امام لیٹیا ہوئے او دے سجے کھبے صدیق تے فاروق تے عذاب آ سکدا ہی نہیں. اونا تے عذاب آ سکتا عذاب تے ہوندہ ہے گناہگاراں تے اللہ فرماندے نے میں انہاں نو پاک صاف کر دیتا ہے میں انہاں نو کامیاب کر دیتا ہے. تے ساڑھے مولانا گل بڑی پیاری کر گئے آندے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی میرا بھائی نعرہ ماریا تھی للکار ہے شیر کی للکار ہے نہیں گالیں جے للکار ہے شیر آج کل بیمار ہے تے دعا کرو اللہ صحت دے دے. شیخو پوریو گالے کو اور سنیا جے آج تو کچھ 4 سال پہلا تبدیلی آئی سی ملک میں آئی سی تو آڈے آئی ہوئے یا نہ آئی ہوئے میرے تے ضرور آئی سی کہ 3 سال میں نو گھر وچ بند کر کے 4 شیڈول میرے تے لگا کے میں نو قرآن حدیث دی آواز بلند کرن تو روک دیتا گیا. لیکن سن لو جب تک اسی زندہ رہنا ہے اسی قرآن پڑھ دیا رہنا ہے تساں سن دیا رہنا ہے تے اساں پڑھ دیا رہنا ہے. حافظ عبدالباسط صاحب شیخ پوری حافظہ اللہ تعالی وہ تشریف لے آ رہے ہیں اپنے پیار دا ذرا ثبوت دیو میں بعد چ پڑھاں گا قرآن. نعرے موقع جے مار لو نعرہ نعرہ تکبیر عبدالباسط صاحب شیخ پوری نعرہ تکبیر مسئلہ کے حق اہل
नारा तकबीर, नारा तकबीर। जानशीन मिराजुल इस्लाम अमीर जिला हाफिज अब्दुल बासित साहब शेखपुरी। कदम बढ़ाओ शेख साहब, कदम बढ़ाओ, हम तुम्हारे साथ हैं। नारा तकबीर। अल्लाहू अकबर। जी वालेकुम सलाम माशाल्लाह, सब क्या ठीक हो? अल्हम्दुलिल्लाह जी अल्हम्दुलिल्लाह। बैठो तशरीफ रखो माशाल्लाह। ए भाई भी बैठ जाओ जरा। भाई दूसरे दोस्त अहबाब स्टेज वाले बैठ जान माशाल्लाह। मेरे बरादर मोहतरम हाफिज अब्दुल बासित साहब शेखपुरी माशाल्लाह मेरे नाल कंधा ला के बह गए ने। हुण मैनू डर ते पहला भी कोई नहीं सुन, जेड़ा कोई थोड़ा बहुता है सी वो भी मुक गया। अल्लाह आप साहब दी मुहब्बत प्यार कबूल फरमाए। डर मैनू ये वेख के किते तुसी थक ना जाओ, लेकिन तुहाडा प्यार दसदा है कि तुसी थकोगे नहीं इंशाअल्लाह। शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, अजे ते मैं शेर पढ़े को नहीं, तुसी पहले ही थक गए हो। शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, उमर सारी अंदर नजारे दे बीती, नजारे दे बीती इशारे ते बीती, मुहम्मद दे सोने दीवारे ते बीती, नबी दिया फौजा कतारा दे साथी। आखो सुभान अल्लाह। शेखोपुरियो पाकिस्तान दा कानून है जेड़ा साडे मुल्क दी मुहाफिज जेड़ी फौज है, जेड़े सरहदां दे मुहाफिज ने, अल्लाह इन्हां दी आप ही हिफाजत फरमा। जेड़ा पाक फौज दे खिलाफ बोले ओदे उत्ते परचा हुंदा है। ते यारो जिन्हां लोकां नूं रब अपनी फौज कवे, जेड़ा रब दी फौज ते एतराज करे, गिला करे, शिकवा करे, पाकिस्तान दे कानून विच मुकदमा बने ना बने, रब दी अदालत विच उन्हां ते मुकदमा बनदा है और मुकदमा भी बनेगा। नबी दी फौज ते जेड़ा अटैक करेगा रब नूं सजा भी देवेगा। नबी दिया फौजा कतारां दे साथी, लैला दे साथी, नहारां दे साथी, सफर हजरते ओ गारां दे साथी, जिंदगी दे साथी, मज़ारां दे साथी, जो नबी दे सिहाबा नु मंदा सुनासी, खुदा दी कसम ओ जहन्नम नु जासी। लोगों गल सुन लो जरा, मैं दस रहा वा, नबी दे सारे यार पास ने, बोलो सारे यार पास ने, कामयाब ते कामरान ने, 1.5 लाख सिहाबा ने। मैं जरा गल मुकान वाले पासे आवा, तबूक वाले सारे पास ने, हुनैन वाले सारे पास ने, फतह मक्का विच आउन वाले 10,000 भी पास ने। फिर अगे चलदा हुदैबिया विच आउन वाले 1400 भी पास ने। फिर 1400 दे बाद जेड़े ओहद वाले ने वो भी पास ने। ओहद वाले दे बाद 313 बदरी भी पास ने। बदर वाले दे बाद अशरा मुबशरा पास ने। अशरा मुबशरा दे बाद जेड़े
चारे खलीफा ने वो भी पाक ने शेखोपुरिया तरतीब ते मेरे आका ने बन दी इन्हां दी खिलाफती आका फरमाते ने खैरुल कुरून करनी आका फरमाते ने सारे जमाने चो मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम का जमाना बेहतर है खैरुल कुरून करनी लफ्ज की बोले करनी मेरा जमाना चंगा करनी द लफ्ज मजबूआ 4 हरफां दा बंद है पहला हरफ करनी दा काफ है दूसरा हरफ जेड़ा करनी दा रा है तीसरा हरफ जेड़ा करनी दा नून है चौथा हरफ जेड़ा करनी दा आखिर विच या है हुन तरतीब रब दे नबी ने दस दी है पहला खलीफा अबू बकर सिद्दीक है क्योंकि मेरे सिद्दीक के नाम दा आखिरी हरफ जेड़ा काफ है खिलाफत विच पहला आ गया करनी दे विच सिद्दीक दा पहला नंबर आ गया करनी दे विच दूसरा हरफ रा है मेरे फरूक दे नाम दा आखिरी हरफ रा है ते करनी दे विच तीसरा हरफ नून है मेरे उस्मान प्यारे दे नाम दा आखिरी हरफ नून है करनी दा चौथा लफ्ज जड़ा या है मेरे प्यारे अली दे नाम दा आखिरी हरफ या है ते गल सुन लो परवाने हो कुरान दे हो की शान दसा अम्मी ऐशा दी जरा पीछे चला अबू बकर उमर दी शान लोग जड़ा सुनना चाहता फिर कहे सुभान अल्लाह अबू बकर उमर दी शान लोगो किवें बयान होवे किवें बयान करा उस्मान अली तो सदके जा लख जान होवे कुर्बान करा मेरे नाल मिलके बोलिया जे तुहाडा हिस्सा भी पै जे सहाबा दी शान बयान कर अबू बकर उमर दी शान लोगो किवें बयान होवे किवें बयान करा उस्मान अली तो सदके जा लख जान होवे कुर्बान करा की शान दसामी ऐशा दी मां दे बोले बेटे बोलन जरा सुभान अल्लाह अजे इन्ना कुछ जोर होर ला के आखो ना जरा की शान दसा अम्मी ऐशा दी शान दे विच कुरान आया जिदे दर अकदस ते चल चल के जिब्राईल भी करन सलाम आया की शान दसामी ऐशा दी जिदी शान दे विच कुरान आया जिदे दर अकदस ते चल चल के जिब्राईल भी करन सलाम आया लोगों गल सुन लो जरा सहाबा दा प्यार मुहब्बत आपस विच इन्हां दी उल्फत आपस विच इन्नी है अल्लाह फरमाते ने मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीन माहू अशिद्दाउ अलल कुफ्फार रुहमाउ बैनहुम नबी दे यार जिन्ने भी ने आपस विच रहम दिल ने आपस विच नरम मिजाज ने ते आपस विच बड़े प्यार वाले ने आपस विच बड़ी मुहब्बत वाले ने अशिद्दाउ अलल कुफ्फार काफिरां वास्ते बड़े ही सख्त ने काफिरां वास्ते
इन्हां दे ईमान बड़े मजबूत ने। उन्हां दे नाल जदों इन्हां दी टक्कर हुंदी है कदी ये डगमगाए नहीं, कदी अपने पैरां तो डोले ही नहीं। सुम्मा लम यरताबू, इन्हां कदी अपने ईमान विच शक नहीं लियांदा। अल्लाह के जाके फरमांदे ने वजाहदू बि अमवालिहिम व अनफुसिहिम फी सबीलिल्लाह उलाइका हुमुस सादिकून। नबी दे ते नबी दे यारां दा मैं तज़किरा कर लगा जे। मैं देखना केड़ा केड़ा मेरे नाल बोलदा है। हर कोई फिदा है बिन देखे। असा आका नू अपनी आँखां नाल देखिया, सहाबा ने देखिया ते मेरे आका फरमांदे ने जिन्ने एक बारी मेरा चेहरा ईमान दी हालत विच वेख लिया अल्लाह ने ओदे ते जहन्नम दी अग हराम कर दिती है, जन्नत ओदे उत्ते वाजिब कर दिती है। नाल आका फरमांदे ने जिन्ने मैनू वेखिया या मेरे वेखन वाले नू वेखिया अल्लाह ने ओदे ते भी जहन्नम दी अग हराम कर दिती है। फिर शेखुपुरिया मैं क्यों ना कवा अपनी मुहब्बत विच अपने अंदाज विच हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम क्या होगा। आवाज आए ना जरा, हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम क्या होगा। जब जुल्फ का जिक्र है कुरान में रुखसार का आलम। अगली गल सुन वाली जे, एक सिमत अली एक सिमत उमर, एक सिमत अली एक सिमत उमर, अबू बकर इधर उस्मान उधर, इन जगमग जगमग तारों में। आवाज मैनू अजे पूरी नहीं आई। इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा। इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा। अबू बकर उमर उस्मान अली और सब सहाबा दो जानों बैठे होंगे मजलिस में। जब मजलिस का ये आलम है दरबार का आलम क्या होगा। खाई है कसम खुद कुरान सहाबा दी अजमत दी गल मैं अपने अंदाज च करा। अल्लाह फरमांदे ने वाला आदियात ज़बा फल मूरियात कदा फल मुगीरात सुबह फासर नबी नका फवसत नबी जमा। अल्लाह ने लोगों मेरे नबी दे यार केड़े ने ए जिन्हां घोड़ियां दे उत्ते बैठ के मैदान जंग विच घोड़े दौड़ांदे ने उन्हां घोड़ियां दे पैरां दे थल्लेओं उन्हां दियां सुंबियां दे थल्लेओं जेड़ी मिट्टी उड़दी है मैं रब अर्शां ते बैठ के ओदी कसम चुकना पिया। जदों घोड़ियां दी पैरां विचों निकलन वाली मिट्टी दी इन्नी अल्लाह दे नजदीक कदर है ते सहाबा दा किन्ना को एहतराम अल्लाह दी नजर विच उन्हां दा किन्ना को प्यार होएगा उन्हां दी किन्नी को शान होएगी। ते गल सुन लो अगली जरा। अबू बकर उमर उस्मान अली और सब सहाबा दो जानों बैठे होंगे मजलिस में। जब मजलिस का ये आलम है दरबार का आलम क्या होगा। खाई
قسم خود قرآن اصحاب کے دوڑ پہ گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم۔ اللہ فرماتے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ یار زندہ صحبت باقی میں اپنی بیماری دے باوجود جو میرے کو بیان ہو سکیا میں کیتا ہے۔ دعا کریا جی اللہ ساریاں بیماراں نوں صحت دے